علماء ذکر کئی وی دا آیت ندے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ نواخلا تر آخر تر آیت پورے عما تعملون پورے چی دا کم انسان پا گردہ کے کانئی یا پا گردہ کے شگئی نو دا اغی دا پارا بالکل تریاق تخوا اک ٹک پہ یو سر انشاءاللہ دا گردے کانے دا گردے شگا پہ ہی صورت کے بنا پاتے کی مکمل با گرزی گی خواہ دا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ دا دی طریقہ دادا چی عام طور سرا رنبے دریزل بدروش شریف اوئی بیا با جکم دن دریزل سورت فاتحہ اوئی بیا با 21 مرتبہ دا آیت اوئی اخیرہ کے بیا دری پیر دروش شریف اوئی او پا مریض باندے پا ابو باندے بے شف کی انشاءاللہ چی اللہ با پا گارنٹی سر کانے خردئی کشگئی او کانی کا صحیح شوا ستاسو طولو